رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ میرے بھائی بلال رسول حسنینی صاحب سرکار کا حسن پیش کیتا ہے کہ اللہ نے سرکار کو کیچھا بنائے اون زمن دے وچ ایک کلام میں چند اشعار کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان گیا خدا جان گیا کس قدر ہے بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان گیا خدا جان گیا اس دی عظمت سمجھ وچ آسیہ جڑا نال شان پا جان گئے کس قدر بڑھایا حسین مصطفیٰ مصطفیٰ جان گیا خدا جان گئے اور جس دی زلفان جس کی زلفان آنکھ خدا والقمر ہے پیشانی تے تقوی ضحا نعت خانہ خطیبہ تے وس وچ نہیں نعت خانہ خطیبہ تے وس وچ نہیں اس دی تعریف سنا جان گئے کس قدر بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان گیا خدا جان گئے کیڑی چکرائی پہ آتے ہیں توجہ نال شیر سماعت فرماؤ کہ سین یاراں دے شکوے کرے گا ولائے سین یاراں دے شکوے کرے گا ولائے جھوٹی تاریخ دے وچ تلیں گا ولائے جھوٹی تاریخ دے جس نو قرآن دے رضا دی سند جس نو قرآن دے رضا دی سند شان اس دا کوئی بغضی کیا جان گئے کس قدر بنایا حسین مصطفیٰ مصطفیٰ جان گیا خدا جان گئے اور سید دربار عالی دی کیا بات ہے سید دربار عالی دی کیا بات ہے چٹھا تلتی نواتات تیزاتے حبشی جو بھی کہدا غلام آوڑے حبشی جو بھی کہدا غلام آوڑے اس نو کعبے نی چھت تے چڑھا جان گئے کس قدر
سی مصطفیٰ جان دے دنیا خدا جان دے اس دی عظمت سمجھ وچ